تے جڑے ساڈے بیلی نے ہن تھوڑی جی گل اپنی بھی کر لواں گے نا غصہ تے نہیں نہ کرو گے نہیں کرو گے اج تسی نہیں کر دے شاہ صاحب بیٹھے نے اج نہیں شاہ بیٹھے نے اچھا ماشاءاللہ میں اج انہاں دے بیٹھے سارا کچھ کر لواں جو ہوندا ہیں اللہ اکبر تے تسی ماشاءاللہ تہاڈی کیا بات ہے بھابیو تہاڈے تو صدقے ہی جائیے وہ جدوں ہوے نا خطیب جناب 30 سال دا ادو حضرت بھی علامہ بھی قاری بھی مفتی بھی سید بھی شاہ بھی سارا تے جدوں ہو جائے 40 سال دا پھر نالوں علامہ لا چھڑ دیں تے جدوں ہو جائے 50 سال دا پھر نالوں سید بھی لا چھڑ دیں تے جدوں ہو جائے 60 سال دا تے پھر اودے نالوں محبوب عوام بھی لا چھڑ دیں تے جدوں جناب 70 سال دا پھر کاری شاری سارا کو لا کے پھر کلا کاری فیج رہ جاتا ہے ہیں کاری فیج تے مولوی منجور تے نواز چیمہ پھر کوئی علامہ نہیں پھر کوئی کاری نہیں ہے ایک کمیں دا ادب ہے یار ایک کمیں دا احترام ہے بڑی معذرت نال کہاں گا ایک کمیں دا ادب کر دیو کہ جویں عالم دین تہاڈی خدمت دین دی خدمت کر دیاں تہاڈے بچیاں نو مسلک سکھاندیاں بڈھا ہو جاندا ہے اوویں اودی جناب ہر شے اودی عزت ہی ختم کر دیندے ہو مولانا عبداللہ گرداس پوری رحمت اللہ علیہ پورے والے دے بڈھے ہو گئے نا تے جماعت نے بیٹھ کے سوچیا بھی ہن مولوی دی توتی کام نہیں کردی ہن مولوی نے چھٹی کراؤ انہوں پتہ لگ گیا کسی نے دس دیتا کہ انہاں جناب نا نماز زور تو پہلا جناب نا ٹافیاں لے کے نا انیاں ساریاں تے سیر والی رومال بچھا کے تھلے تے ٹافیاں لا کے بہ گئے وہ جڑا آوے آ کے بابا جی آ کی کر لگے وہ نہیں ہن تسی مینوں مسیتوں تے کڈو جے تے ہن بڈھے بارے میں کچھ کر تے سکدا نہیں سوائے ٹافیاں ویچن تو تے چلو گولیاں بیچ کے آپ دے گھر دا چولہا تے چلاواں گا جدوں میں چنگا بھلا سا بولن جوگا جدوں میں دیہڑیاں کر سکدا سا جدوں میں جوان سا اور جدوں میرے ہمت طاقت سی ادو تسی میرے کولوں دین دا کم لیندے رہے ادو تسی سارا کچھ کردے رہے تے اج جدوں میں بڈھا ہو گیا کسے کم دا نہیں رہ گیا اج میں تواڈے ممبر جوگا نہیں رہ گیا اج میں تواڈے مصلی جوگا نہیں رہ گیا اج میں تواڈے سامنے تواڈی مسجد جوگا نہیں رہ گیا حضرات ذی وقار کیا علماء کرام دی یہ عزت ہے علماء کرام دا احترام ہے میں بڑی معذرت دے نال کہاں گا گڑا چلے تے خطیب ہے گڑا نہ چلے تے کوئی خطیب نہیں تقریر ہووے تے مولوی ہے تقریر نہ ہووے تے کوئی مولوی نہیں چج دی تقریر کر لوے تے چنگی گل ہے نہ ہووے تے پھر ساڈے واسطے کچھ بھی نہیں حتیٰ کہ نوبت اتھوں تک آ چکی ہے حضرات ذی وقار جے کسے مجبوری دی وجہ تو ایک جلسے تے نہ جا سکیے اگلے دن واٹس ایپ تے کیڑا فتوی جڑا ساڈے تے نہیں لگا جاندا کیڑی گل ہے جڑی ساڈے تے نہیں کیتی جاندی کیڑا لفظ جڑا ساڈے تے نہیں بولیا جاندا ماما بہناں دیاں گالاں تک کڈیاں جاندیاں نے تہاڈی عزت ہے علماء دی عزت کوئی نہیں تہاڈی قدر ہے علماء دی قدر کوئی نہیں تسی انسان ہو علماء انسان نہیں تہاڈے تے مجبوریاں نے سانو مجبوریاں نہیں کیا ساڈے کول کوئی مجبوری نہیں ہے کیا ساڈے پریوار نہیں نے ساڈے رشتہ دار نہیں نے کیا ساڈے بیوی بچے نہیں نے سانو کوئی مشکل نہیں بن سکتی سانو کوئی مجبوری نہیں بن سکتی میں بڑی معذرت نال کہاں گا ایسے فیس بکیاں نو میں پیغام دیواں گا ایسے واٹس ایپیاں نو میں پیغام دیواں گا خدا دا خوف کریا کرو جے عالم کسے جلسے تے نہ آ سکے گالیاں نہ لکھیا کرو زبان درازی نہ کریا کرو کم از کم اینا سوچیا کرو کہ تہاڈیاں گالاں غیر مسلک تے لوگ سنتے نے وہ کی سمجھتے نے کہ انہاں دے نزدیک علماء دی عزت مولوی بولے تقریر کرے تے مولوی ہے تیرے جلسے تے آوے تے مولوی ہے جلسے تے نہ آوے تے مولوی نہیں ہائے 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 اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات ذی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا درا محبت نال پیار نال نا بھائی نا ایک کم چھڑ دیو عزت کرو علماء دی جنہ ساریاں راتاں اللہ دے دین واسطے گزاریاں نے اے تندہ دیا راتاں نے پوچھو علماء دے کڑوں کہ علماء دے سفر کٹے اوکھے اللہ دی قسم 13 گھنٹے سفران چ لنگ جان 14 گھنٹے سفران چ لنگ جان دے علماء اللہ اکبر اللہ توجہ تسی منٹ جی گل کڈ کے مار دیو اینو پیسے بہتے لب گئے ہونے تاں ٹر گیا
اینو نوٹ بہت لب گئے ہون گے تاں ٹر گیا اے پیسے دا پجاری ہے تو دل چوڑ کے ویکھیا پیسے دا پجاری ہے دین سنا دیا داڑھی سفید ہو گئی ہے اجو پیسے دا پجاری ہے اللہ اکبر اللہ توجہ کرنا عزت کرو علماء دی کم از کم انہاں دا احترام کریا کرو اللہ دے بندو جنہ دین سنا دیاں جنہ دیاں داڑیاں سفید ہو گئیاں نے انہاں دی عزت رب بھی کر دے تسی کیوں نہیں کر دے جو دل چاہندا کئی آندے ہو ہاتھ تواڈے کول موبائل ہے تے موبائل تے جو دل کردا لکھ کے تے نیٹ تے چار کے عزت اچھال دیو اللہ دا واسطہ ہے اپنے علماء دی عزت تے قدر سکھو احترام سکھو ہر عالم دا قدر کریا کرو جنہ اللہ دا دین سنا دیاں بوڑے ہو گئے نے تسی نہیں جان دے کی دکھ اٹھائے علماء نے اللہ دے دین واسطے